خداوند کربلا نے وجود کربلا نو رحلے کی امامت سے سجایا شہزادہ پاک دی آمد ہوئی مولا نے اپنے پتر نو ہتھاں چایا عرش مخلوق عرش دے پردے ہٹا کے حسین دے سونے پتر دی زیارت کر کے تے یک زباں ہو کے آدھی ایو گل پئی ہے تجھ پہ میرا اپنے دو ہاتھ پیشانی رکھ کے اد یہ گل پہ تجھ پہ میرا آسمان تو پانی دا ایک ایک قطرہ زمین تے آ کے تہانوں سارے نوں پیا دے ایو بڑو تجھ پہ میرا سلامت